سوٹا نہ پھیر دیواں۔ اوئے اماں، مینوں پڑھائی دا شوق کوئی نہیں او۔ کیہڑی گل توں؟ میں نہیں پڑھدا بس۔ اے دس بھئی، وڈکے ای داند کٹیندے مر گئے ہلیڑی اچ، تے توں کیوں مرنا چاہنا ایں؟ میں آہنی آں، توں پڑھ لکھ جاویں تے میں تیری وڈی نوکری لویساں۔ اوئے اماں، میں پڑھ لکھ جاواں تے مڑ وی میں بننا گلوکار ہے۔ کیوں؟ میں نہیں پڑھدا۔ اے کنجراں والے کماں توں نکل جا باہر وے۔ وے آکھے لگ جا۔ اوئے آ لے، مزہ آیا۔ اوئے آ لے، اوئے آ لے۔ چل اگے لگ۔ میں نہیں پڑھدا۔ اے میں پئی آہنی آں۔ اوئے نہ میرے کولوں مار۔ اوئے۔ میں نہیں پڑھدا۔ میں نہیں۔ آ لے اوئے لوکو۔ اوئے آ۔ اوئے۔ اماں، اماں، میری گل سن۔ ہاں۔ توں پرنیندی نہیں او؟ ہک شرط تے۔ کیہڑی؟ پہلے توں پڑھ چا، میں پچھے پرنی جاساں۔ نہ، میری وی شرط ہے۔ کے؟ پہلے توں پرنی، بعد میں آپے پڑھی رکھساں۔ اک واری سکول ٹور تے میں مڑ پرنیساں وی سہی۔ اے وعدہ تیرے نال۔ نہیں، پہلے پرنی، میں تاں پڑھساں۔ وے آکھے لگ جا۔ مینوں پتہ ہے اماں۔ کے ہوندا اوتھے؟ اے کل توں جینوں جھاتیاں پیندی کھلی آں، ولیے نوں اشارے نہ کریندی کھلوتی۔ اے تینوں اس گل دا ہی پتہ لگ گیا ہے۔ ہاں۔ توں تاں میں تینوں سکول داخل کراؤں۔ اسے وجہ توں تاں میں نہیں پڑھوں، پہلے تیری شادی کرواؤں۔ مینوں چھوڑ دے۔ وے نہ مینوں ذلیل کر۔ اوئے، اوئے اماں لو، میں نہیں پڑھدا۔ اوئے میں کوئی نہیں پڑھنا۔ میں کوئی نہیں پڑھنا۔ میں کوئی نہیں پڑھنا۔ اوئے آ لیو۔ آ بڈھڑ پہلے پرنی لاؤ۔ اوئے آ لیو۔ اوئے آ لیو۔ اوئے آ لیو، میں کوئی نہیں پڑھنا۔ توں تاں پڑھسیں۔ اوئے آ پڑھسیں توں۔ پہلے توں ولیے نال شادی کر۔ وے ولیے دی پراں بیڑی بوڑ۔ تے اشارہ کیوں کرینی اونوں؟ میری غیرت جاگی کھلو، میں کوئی نہیں پڑھنا تیرے۔ وے میں تماکو منگوں آ منہ تے۔ میں پہلے تیری شادی کرائیساں، اس توں بعد پڑھساں۔ وے میرا بچہ، وے مینوں نہ رلا۔ وے میں چا کے مرساں کسے گند آلی جا تے۔ اوئے آ لو ستے دے پئی، اوئے آ۔ ہاں۔ اماں۔ ہاں۔ میں نہ پرنی لا۔ وے میرا پتر۔ ہاں۔ توں پڑھ۔ ہاں۔ تینوں میں پرنیساں سوہنی کڑی دے نال، پتلی جئی گڈی جئی ہوسے۔ سچی؟ ہاں۔ واہ، مڑ ٹھیک ہے میں۔ پر ہک شرط ہے۔ ہن کیہڑی شرط ہے؟ میرا پترو، توں دھک کے پڑھنا، دھک کے۔ دھک کے؟ ہاں۔ پرنیونا نہیں او؟ ہاں، ہاں، میں اماں دھک کے پڑھساں، دھک کے پڑھساں۔ شاباش، شاباش چا۔ شکر ہے میری اللہ من گیا۔ مینوں پرنیسیں سہی؟ ضرور، جیہڑا میں تینوں گل کیتی ہے، گڈی جئی ہوسی، پتلی نازک۔ اپنی زبان توں پھیرا نہ پائیں۔ مینوں آ تیری قسم تے اپنی قسم۔ میری رڑی نہ کڈھ۔ اپنی وی چاہیے۔ اچھا ٹھیک ہے، چل۔ اماں، ہک میری وی شرط ہے۔ ہاں۔ میں پڑھدا ہی پیاں تے میری شادی کرائیندی پئی۔ ہاں۔ پر توں ولیے نال پرنیسیں؟ ہاں۔ آئی؟ ہاں۔ چلو اماں، آخری گانا تینوں سنا لواں۔ سنا۔ مڑ میں سکول چھوڑ آواں۔ ہاں، سنا۔ حیرانی دی حد مک گئی، نواں رنگ ہے زمانے دا، نواں رنگ ہے زمانے دا۔ کسے وی مل نہیں پایا میرے اس دل دیوانے دا، میرے اس دل دیوانے دا۔ کیڈا سوہنا ہے اماں گانا۔ میں آہنی آں، انہیں طرح دھک تے پڑھیں نا۔ ہاں۔ تے توں اس توں سوہنا گا لیسیں۔ اس دا جیہڑا اگلا فقرہ ہے نا، ہن رہندا ہے۔ ہاں، ایتھوں تیرا دل کڈھ لیسی آ۔ مکا کوئی نہیں۔ نہیں، فقرہ آکھ لواں؟ چلو، آکھ لا، مننیاں پمدیاں تیریاں مینوں، مجبور ہاں میں۔ گزر موسم گئی زندگی ساڈی اعتبار کر کر کے، حاصل کجھ وی نہیں ہویا، پچھے کم ظرف مر مر کے۔ بھرم نہیں رکھدے پئے بھرمے کسے جا تے یارانے دا، نواں رنگ ہے زمانے دا۔ آ ٹورو۔ ٹھیک ہے اماں۔ رو پئی ایں؟ اماں رو پئی ایں نا؟ میں تیرے دکھ جاننا، تینوں ولیا یاد آیا کھڑا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بڑی بھاڑی ہو گئی ہے میرے نال۔ میں پڑھنا اے۔ آئے اور ہتھ لا۔ او تینوں آہنا میں پڑھنا اے۔ تینوں تمیز کوئی نہ۔ تینوں تمیز کوئی نہیں، تینوں آہنا میں پڑھنا اے۔ او لکھ لعنت ای، آپ دی لایا کھا، میں تے چبل ایڈی اوکھی لایا ہوندی اے۔ تینوں آہنا اور مینوں پڑھا۔ آ ٹیچر او۔ اور مینوں پھڑا کتاب۔ بکواس نہ کر۔ اج دے ویکھ لو جی۔ کیا بدتمیزی ہے، آرام سے نہیں بیٹھ سکتے؟ آ ٹیچر جی، میں تاں پڑھوں آ تے نشئی مینوں پڑھن نہیں دیندا۔ ٹیچر جی، ایہہ بکواس کریندا پیا ای نے۔ اس پڑھ تے کیہڑا وزیر اعلیٰ لگ جاونا، رہونا تے اس اوہ نشئی اے۔ اے شٹ اپ! ملنگی، اب ادھر آ، سبق سنا مجھے۔ جلدی آ۔ کل کا سبق سنائیں۔ الف۔ بدتمیز، ایسے دیتے سبق؟ تے ہور میں کس طرح دیتا ہوں؟ اوئے اللہ میری۔ بیٹا، ایسے سبق نہیں ہے۔ ہاں۔ الف۔ الف۔ با۔ با۔ الف۔ الف۔ با۔ چلیں، یہ یاد کریں، جائیں۔ الف کار، الف کار۔ الف کار نہیں، الف با۔ الف با۔ ریاضی، ادھر آؤ، تم سبق سناؤ کل والا۔ جی میڈم جی، آ کتاب مینوں دے۔ پر آپ تینوں دے۔ اوئے، اوئے۔ چلیں، سنائیں سبق۔ جوڑا سگریٹاں، جوڑا ماچس، جوڑا سگریٹاں، جوڑا ماچس۔ بدتمیز، پتہ نہیں کہاں سے آ جاتے منہ اٹھا کے۔ دفع ہو جا۔ اگر آپ کو سبق نہ یاد ہوا تو میرے سے برا کوئی نہیں ہے۔ سنا بیلی، دودھ پتی پی لئی اے۔ چلیں پڑھیں زور زور سے۔ چلیں، چلیں، سبق یاد کریں۔ الف با، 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 الف با۔ اوئے اللہ۔ ٹیچر ڈر گئی، ٹیچر ڈر گئی۔ ٹیچر جی۔ بولیں۔ ایہہ تسی واقعی ٹیچر ہو یا مصلی ہو؟ اف میرے اللہ، آپ کون ہو؟ بدتمیز، شرم ہے آپ کو؟ نہیں جی، میں فوٹو ویہندا کھلا اپنا جی، عینک دے وچ۔ ٹیچر جی۔ بدتمیز۔ ٹیچر جی، ایہہ عینک تسی اپنی لئی اے یا چوری کیتی نے؟ بدتمیز۔ دیر دیر چگالا، آخر تیری ٹیچر اے، ادب کر تے ایہدے کول پڑھ۔ جی، ادب وچ تے کھلوتا اماں، ہور میں کیہڑا اینوں آہدا پیا، ایہہ کوٹ ای اپنا لیا ای؟ اوئے میرے اللہ، میرا سب کچھ اپنا ہے۔ ایہہ تے لنڈے دا لگدا پیا۔ راہ لنڈا لگا ہویا، میں اماں نوں آکھیا، میں اینی کوٹی لاہ دے، نہیں سو لاہ دتی۔ ماں جی، ان کو ذرا سمجھائیں۔ اے ٹیچر جی، کتنے دا لیا ای؟ میں نے 3000 کا لیا یہ۔ 3000 دا؟ اماں، سٹ، سٹ۔ ایہدے نال دا اپن 500 دا نہیں آکھیا۔ ایہہ ٹھگی گئی اے۔ ہے زبان پیتی جائی تھی۔ سوری، ٹیچر جی، ٹیچر جی۔ آ میری دھی۔ جی ماں جی۔ ایہہ میرا پوترا ای لوڈا لاڈا۔ ہاں جی۔ تے اینوں پڑھا۔ اینوں میں آکھیا، میرا پوترو دک کے پڑھ۔ دک کے پڑھنا جی، دک کے۔ چلیں، ادھر بیٹھ جائیں۔ اچھا، ٹھیک، ٹھیک ہے جی۔ ادھر بیٹھ، ادھر بیٹھنا ہے، ادھر نہیں، ادھر بیٹھنا ہے۔ اچھا جی، ایتھے بہنا جی۔ بیٹھو ادھر۔ اچھا۔ اوہو۔ او کئی بلا دا ماریا ہویا۔ شرم نہیں آپ؟ بدتمیز۔ ٹیچر جی، تسی آپ آکھیا ایتھے بہن، میں بیٹھا، پڑھا ہی نہیں ہویا جی۔ پیچھے ہو، پیچھے ہو، پیچھے ہو۔ تم بھی پیچھے ہو، ادھر آ بیٹھ۔ یہاں بیٹھ۔ اچھا، اچھا، ایتھے بہنا جی۔ بیٹھ۔ ٹھیک ہے جی۔ جوتے تو اتار لے، جوتے۔ ہاں، اچھا جی۔ ایہہ جتے لاہنے ہوندے؟ شٹ اپ۔ اے لاہ چا۔ چپ کر۔ جراباں لاہ چھوڑاں جی؟ نہیں۔ اچھا۔ او میرے اللہ، ماں کس کو اٹھا کے لائی ہے آپ؟ بیٹھ جائیں نیچے۔ ماں دا پوترا جی۔ بکواس نہ کریں اور مجھے سبق سنائیں۔ سبق تو سبق دیسو تاں سنائیسی۔ بدتمیز۔ بہن میری دھی۔ جی ماں جی۔ ہڈیاں ساڈیاں تے ماس تیرا۔ چھوہر نوں پڑھا تے انج دا پڑھا بھئی پروں دی پڑھائی پڑھے۔ اوکے ماں جی، ہاں۔ ٹینشن نہ لیں۔ باقی توں وی ٹینشن نہ لویں، جیہڑا خرچہ ہویا میں بھرن نوں تیار ہاں۔ جی جی ماں جی، بالکل۔ ہاں۔ اچھا ٹھیک ہے، میں ہن وینی ہاں میری دھی۔ اوکے جی۔ اللہ حیاتی کرے۔ اچھا میری دھی۔ اچھا وے میرا پتر، او گل یاد ہے نا، دک کے پڑھنا، دک کے۔ اماں ٹینشن نہ لے، دک تے پڑھساں، دک تے۔ ولیے دا خیال رکھیں، ولیے دا۔ اچھا، میں ولیے دا خیال رکھ لیساں، توں اپنا خیال رکھ تے پڑھ دھک کے۔ دھک کے پڑھساں اماں، دھک کے۔ چلیں، آپ پڑھ لیں، کیا مسئلہ ہے؟ ٹیچر جی، ٹینشن نہ لوو، میں نا دھک کے پڑھساں۔ لعنت ہے، مینوں کیوں ٹھوکیا اے اک؟ اماں آکھ گئی ہے نا، دھک کے پڑھنا، دھک کے۔ ہن اگلا سبق ویکھ، دھک کے پڑھساں، دھک کے پڑھساں میں، دھک کے پڑھساں۔ بدتمیز، تمیز سے پڑھ لے۔ ٹیچر جی، قمیض پائی ہوئی ہے جی۔ اف اللہ یار، میں کہاں پھنس گئی ہوں جاہلوں میں۔ یار، ٹیچر جی، ہک تہانوں گل کراں؟ ہاں۔ جیہڑی میری اماں ہے نا، ولیے نوں یار سڈیندی ہے۔ اچھا۔ ہاں۔ بدتمیز، تمیز سے بیٹھ۔ بدتمیز۔ تمیز سے بیٹھ۔ ٹیچر جی، انج کاوڑ گئے ہو؟ میں تہانوں اپنے گھر دی گل دسی بیٹھا، ماں دی۔ تے میں مریندے پئے ہو سوٹی چک۔ توں اپنی ماں دی گل دس تاں۔ بیٹا، میری بات سنو، تمیز سے بیٹھتے تھے، گھر کی بات ادھر سکول میں نہیں ہوتی۔ اور تمیز سے پڑھیں، سبق یاد کریں۔ اچھا ٹیچر جی، پڑھنا میں، سبق تے دیوو۔ آ سبق دیوو جی۔ ادھر آئیں۔ او کھڑو وے۔ اوئے، ادھر سے آ، ادھر سے آ۔ ادوں میریاں جراباں خراب ہوندیاں نیں، مٹی ہے جی۔ کھڑو۔ ادھر آ۔ کھڑو، آ جتی کیندی ہے؟ چل۔ ٹیچر جی، تھوڑے جیہے، ہن میں۔ چلیے، پڑھیں۔ سب سے پہلے پے۔ پے۔ اچھا، پے۔ اگاں؟ چلیں، پے یاد کریں۔ اے پے، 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 پے۔ پردیسی، پردیسی جانا نہیں۔ او پدی جانا، ٹیچر جانا نہیں۔ ادھر بیٹھ، ادھر بیٹھ، نیچے، نیچے بیٹھ۔ چل۔ سبق سن لو جی۔ پردیسی، پردیسی جانا نہیں، ٹیچر جانا نہیں، ملنگی نوں چھوڑ کے، ملنگی نوں چھوڑ کے۔ تمیز سے سبق یاد کر۔ اے پے نال گانا بن گیا نا جی۔ میں نے آپ کی مما کو شکایت لگا دینی ہے۔ ہاں، ہاں، اماں نا ولیے نوں میریاں شکایتاں کریندی ہے۔ اوئے، میں میری نہیں منیندا۔ یہ ولیا کون ہے؟ ولیا جی میری ماں دا یار ہے۔ اوئے، میں مر گئی۔ اوئے، ایسی گندی گندی باتیں، گندی گندی باتیں ادھر نہیں کرتے۔ وہ سارے سکول والے بیٹھے سن لیں گے۔ سنن دے، میرے گھر دی گل۔ میں اماں نال شرط رکھ کے آیا۔ اماں، میں پڑھنا تاں جے ولیے نال توں شادی کرے۔ کیوں جو میری غیرت نہیں نا گوارا کریندی۔ بڈھڑی میری ماں ولیے نوں جا کے مل۔ اگلے دن کت توں چڑھ کے نا، اونوں ایویں پئی کریندی آئی، ولیا۔ ایہدا کی مقصد ہے؟ پڑھی لکھی۔ آپ کی مما بھی پاگل ہے۔ ہاں، ولیے دے پیار ہے، پاگل ہے جی۔ اگلا سبق دیو جی۔ چلیں، پڑھیں آگے والا سبق، کاف۔ کاف؟ ہاں۔ کاف نال ہی گانا بندا پیا جی۔ اوئے، مجھے گانے نہیں چاہیے، سبق یاد کرو۔ اے تہاڈے اُتے لکھیا جی۔ میرے اوپر؟ ہاں جی، جیویں تسی سوہنے ہو نا، اینے طرح تے سوہنا گانا لکھیا۔ اے لو۔ چا دے، چا دے، چا دے۔ اے لو۔ چل سنا۔ کراں میں نظارہ، ہائے، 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 کراں میں نظارہ جدوں تیری تصویر دا، پیندا اے بھلیکھا مینوں خسرے بشیر دا۔ کراں، تہاڈے اُتے آ جی، آ جُتی۔ سبق یاد کر۔ میں کرے لبی۔ بدتمیز۔ میں دھک تے پڑھساں۔ دھک کے پڑھساں۔ تمیز نہیں ہے، تمیز نہیں ہے۔ چل پڑھ لے، بدتمیز نہ ہو تو۔ جی، جی۔ ابے تم بھی پڑھ لو، کیا دیکھ رہے میرے منہ؟ پے کاف، پے کاف، پے، پے۔ آرام سے بیٹھ، آرام سے بیٹھ۔ جی، جی۔ دو ماچس، دو سیٹاں، دو ماچس۔ دو سیٹاں، دو ماچس۔ چلیں، آپ پڑھیں زور سے۔ دو ماچس۔ آ جوڑا سیٹاں دا، آ جوڑا ماچس۔ جوڑا کون کہتا ہے؟ ہیں؟ یہ سبق میں نے آپ کو دیا؟ الف با، الف با، الف با، الف با، الف با، الف با، الف با۔ اوئے، تمیز نہیں ہے۔ نہیں جی، میں ہتھ کھل کے ریندا سو، ریندا سو، ریندا۔ الف با، الف با، الف با، الف با، الف با۔ او پڑھ لے جاہل۔ جی، پے، کاف، پے، کاف، پے، کاف، پے۔ اماں آکھیا دھک تے پڑھی۔ اک واری دھک تے پڑھ۔ الف با، الف با، الف با۔ الف، بے، تے۔ الف با، الف با۔ پے، پے، کاف، پے۔ سر جی، ویکھ لو، سانوں کٹی ویندا اے او۔ چپ کر۔ پھپھی دی ٹرین چلائی بیٹھے۔ میں اماں آکھیا جھٹ تے پڑھنی۔ اوئے بدتمیز، چلو کھڑے ہو، کھڑے ہو جائیں اور ادھر آئیں، کھڑے ہو جائیں۔ آئیں۔ ادھر آئیں، جلدی آئیں۔ آ جتی پا لواں؟ جلدی کریں دستی۔ اچھا۔ آئیں۔ جی۔ ادھر کھڑے ہو کے سبق سنائیں۔ چلیں، بدتمیز۔ سنائیں سبق۔ پے، کاف۔ چلیں۔ الف با، الف با، الف با۔ پے، کاف، پے، کاف۔ چلیں، کھڑے ہو کے سبق سنائیں۔ آئیں، آئیں۔ ہائے میں مر گئی، بدتمیز، آپ نے مجھے آنکھ ماری ہے، ہیں؟ آپ کی ہمت! میڈم جی، میڈم جی، او میری اکھ وچ مچھر اے، مچھر وگیا۔ اماں، اماں۔ آئے اوئے۔ اماں مریندی اے ٹیچر۔ نہ، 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 نہ۔ اماں مریندی اے ٹیچر۔ پڑھدا پیا نا چھوہر۔ میری بات سنیں ذرا۔ ہاں۔ اس کو آپ نے پتہ نہیں کیا کھلایا اور کیا نہیں کھلایا۔ کیا ہویا ہے؟ جتنے بھی اسٹوڈنٹ بیٹھے، سب کو اس نے تنگ کیا ہے۔ لیکن نا سکول ڈینٹ جو بیٹھے ہن، تے اینوں سکول ڈینٹ بنا، تاں تے تیرے کول لایا آندا ہے۔ ماں جی، میں نے بنانے کی اس کو فل کوشش کی ہے۔ اچھا۔ لیکن آگے سے یہ گانے سنانے ہو جاتا ہے۔ ماں جی، سب اسٹوڈنٹ کو اس نے ڈسٹرب کیا ہے۔ پتہ اس کو کیا کھلایا آپ نے؟ یہ آپ کا بچہ کبھی نہیں پڑھ سکتا۔ یہاں آ کے نا اسکول میں اس نے سب بچوں کو تنگ کیا ہے، سب کو اس نے مارا ہے۔ وے حرام دیا، وے تینوں جو میں آکھیا ہے بھئی دھک کے پڑھیں، تے توں مڑ تے مارن لگ گئی انہاں نوں۔ اوئے اماں، تینوں شالا ولیاں چھڈ کے وگ جاوے۔ او تیں نہ تاں آکھا منیا بھئی دھک کے پڑھیں۔ آ لے اوئے، فکر ہتھ لاویں۔ لاویں، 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 لاویں۔ میرا بھی ہتھ لگ گیا۔ ہے کدے گیا؟ او پروں کھلوتا ہے۔ کدے گیا؟ ادھر آ بیٹا، ادھر آ۔ ہاں وے۔ میں آکھیا اتھے شرارتاں گھر کیتیاں نہیں تے اتھے آ۔ میری بات سنیں۔ اس کو گھر لے کے جائیں، یہ سکول ہے، کوئی گھر نہیں آپ کا۔ جائیں۔ ساتھ چل کوئی۔ ٹور۔ بدتمیز نہ ہو تو۔ چلیں آپ پڑھیں۔ با، الف با، الف با۔ کے ہو گئی ہے؟ اماں۔ ہاں۔ توں اتھاں ہی کھلو، میں اپنی ٹیچر نال اک گل کر کے آواں۔ جا کیتی آ۔ اے میری سوہنی، اللہ کرے تیرا ولی نال نکاح ہو جائے۔ حرام دا بدنام کیتی کھلا۔ الف با، الف با۔ ٹیچر جی، ٹیچر جی۔ اب کیا مسئلہ ہے؟ اک گل پچھاں؟ جی پوچھیں۔ تہاڈی شادی ہوئی ہوئی ہے؟ کیوں؟ نہیں، دس پہلے، تہاڈی شادی ہوئی ہوئی ہے؟ نہیں۔ اے، میرے نال شادی کرینی؟ ہیں؟ ہاں۔ اماں کدے لئی وینی اے مینوں اے مالا پوا کے، خیر تاں ہے ہی؟ وے وڈا لمبردار ہو، اج میں تینوں کسے بنے لا کے ہٹساں۔ کسے بنے لا کے، کے مطلب؟ مطلب دا تینوں اگاں جا کے پتہ لگسی۔ مینوں نہیں پتہ، میں پہلے تھائیں دس۔ وے وی اک گل اے، ٹورو۔ میں نہیں ٹردا، ٹور پہلے دس۔ وے ساریاں گلاں نہیں موقع تے میں دسیندی۔ صدقے جاواں میں اپنے آپ توں، چوں چکاں دی میں دھی تے بہن آں۔ جیڑھی گل ہووے فائدے مند ہوندی اے۔ کدی گھاٹا جھلیا میں ادھروں؟ اوئے اماں، مینوں اس چیز دا گھاٹا معلوم ہوندا پیا اے۔ میں کہا نہ ہوسی۔ اماں ویکھیں کدے مرائی نہ کھلوتی ہووے گبھرو پتر۔ وے میرا گبھرو، وے میرا مکھن، وے میرا شہزادہ، وے میرا، ہائے ہائے، کے آکھاں۔ ٹور۔ اماں، نہ چمیاں لائیاں کر، ہن پتر جوان ہو گیا، مڑ چمیاں لائی رکھنی اے۔ کوئی حیا ہی ہوندا میری ماں۔ نہ کر اماں۔ اج بڑی دل پئی آہدی۔ نہ کر، میں ہن نہ چمیاں، میں دس لئی کدے جانی؟ میں تینوں کسے مطلب واسطے لئی وینی۔ مطلب واسطے؟ ہاں، فائدہ، فائدہ۔ کیندا فائدہ؟ تیرا۔ ٹور۔ مروں اج میں، ویکھی کر۔ نہ، نہ۔ اچھا، او جیڑھا مچھیاں دا آپاں ٹبہ لیا اے، انہوں آمری ہوراں چھاڑے مچھی پکڑدے پئے نا؟ او بھائی، مچھی پکڑیندی پئی، وچوں 5 سیر کسے 10 سیر تاں پانے تے پیسے ڈول کھلے نیں۔ اج تاں میں انہاں 1,30,000 روپیہ بھریا تے وچوں کائی شے نہ لبھی اجے تک۔ اے تینوں آمری پھسایا تے آمری ٹبہ تینوں مہنگا لے دیوایا اے۔ نہیں تاں میں تینوں روکیا نہیں بھئی 6 لاکھ روپیہ نہ بھر۔ بھائی، او سارے تے لے دیوائے نا، آپاں تاں نہیں دتے نا۔ آپاں تاں اوندے پیسے لونے نیں۔ ہن لبھے کائی شے نہ لبھے۔ چلو بہرحال آمری نوں ایہہ گل سمجھا دے وی۔ گبھرو۔ وے گبھرو لے لو وے۔ لگدا باہر تاں گدڑ پھدی ویندی رہندی ہے۔ گبھرو وی کاؤ۔ وے چھورو، گبھرو چاہیدا ہے؟ اوئے او خیرات پا انہاں نوں لیا تے۔ وے، کینوں آہدا پیا ہیں؟ اسیں کوئی منگتے ہیں؟ ایہہ میرا پتر ہے گبھرو، میں ویچنا ہے، کائی بھین بیٹھی نے۔ اے مالیو مریسیں، اوئے اگلے تینوں ہی مریسن تے مینوں ہی، تے رووݨ ہی نہ دیسن۔ کجھ نہیں ہوندا، چپ کر، چپ کر، کجھ نہیں ہوندا۔ میرا مطلب اے، رشتہ بیٹھا ہی نے۔ کی آہندے پئے نے؟ کی آکھیا نے؟ وے، اے دس، اے کائی گل میں غلط تاں نہیں کیتی؟ او مائی، تیری قبر اچ لتاں ہن تے توں پچھلے پارے آہندی کی وڑے، تینوں کوئی دو چباڑ تے ٹھک چ تے تیرا جیہڑا نے عقل سدھا کر دیسی۔ اچھا، کیا دارو کھاندا رہندے آ؟ کیا کھاندی رہی آ؟ آ وے کیڑا توں ایں چائی ونا، ایدے ویکھ ایڈا سارا گدڑ جے جیویں ہل چوچا چائی ویندی ہوندی۔ او توں چپ کر، توں انج کر، اندروں سوٹا لیا چا تے، نانوں ویکھ میں رشتے دے کے تے گھلدا۔ توں جا، جا سوٹا چا لیا، جا۔ او سوٹا چاوݨ دی لوڑ کوئی سے، ہل دے توں سوٹا تے کھول آ۔ نہیں، گل سنو نا میری، پروں ویکھ، پروں کون آئے کھڑے نے، پراں تاں ویکھو۔ اوئے آ گیا، پھد، پھد انہاں نوں۔ گبھرو وکاؤ، گبھرو۔ آ گبھرو لے لو، گبھرو۔ اوئے اماں۔ ہاں۔ پچھلے گھروں تاں بچ گئے آں۔ ہاں۔ اس گھروں اپنیاں لاشاں ویسن، میں نے چپ کر کے گھر چلیے۔ تینوں میں کے پئی آہنی آں، چپ کر۔ میں نہیں پرنیندا، کیا نہیں ہے؟ ہاں، گبھرو وکا، پتر نوں وچ تے چل آ گھر۔ چپ کر وے، اج کل نہیں ہوندا پیا۔ جیڑا ہووے نا، اونجے کرن۔ وے گبھرو وکاؤ، گبھرو۔ اے؟ ہاں؟ میری موت پکی ہے۔ خیر ہووے مائی، توں کیا رولا گھتی ونی ہے، کی آہنی ہے؟ میں تاں کجھ نہیں آکھیا، میں تاں گبھرو وچیندی ودی آں، کوئی رشتہ بیٹھا ہی نہیں۔ او مائی، بگا تیرا جٹ ہے، کلر جیہے نوں لے کے ونی ہے بمدی، میں تاں آپ پرنیندا وناں۔ ہاں؟ او گل تاں سنو کھلو کے، کوئی تہاڈے کولوں رشتہ ہے تاں مینوں وی دسیا ہے، میں وی پرنیونا ہے۔ اماں۔ ہاں۔ مینوں تاں لگدا ہے میرے نال نال توں ہی پرنی ویسیں۔ کی ہے؟ اے گبھرو بنیا کھلا آ۔ مینوں پک لگ گئی سی، تے میں لت چھڑا گئی آں تے لت چھک آئی آں۔ ٹور، پچھوں ہی نہ آ جاوے، ٹورو۔ گبھرو وکاؤ، گبھرو۔ آ گبھرو لے لو، گبھرو۔ گبھرو لینا ہے؟ او مائی، طبیعت تاں تیری ٹھیک ہے؟ میرا دماغ ٹھیک ہے، تیرا ٹھیک نہیں۔ میں گل دی گل کیتی ہے، ایہدے وچ تینوں کاوڑ کیوں لگی ہے؟ اے گبھرو ہے، ویچنا ہے، بھین بیٹھی ہے کائی؟ میرے کول تاں کائی نہیں بیٹھی، جے کوئی تہاڈے کول بیٹھی ہے تاں مینوں دیو چا۔ اگلی رن تاں میری نس گئی، چلو تہاڈی میں لے لینا۔ میں ہی تہاڈے نال چلنا، تہاڈے کول کوئی بیٹھی ہے تاں میں لے وے بھج وے، بھج وے، بھج۔ وے ہکو آ گھر رہ گیا۔ میں اماں نہیں ہن تیرے نال ٹردا۔ اوتھے مرے نوں بچے آ، اوہی کملا مگر لگ گیا۔ میں گھر ویندا پیاں، توں ودی رہ۔ وے، مینوں لگدا ہے توں نسل میری مکاؤں گئی تھائیں۔ میں آہنی آں نسل وات پاویں ہکو گھر ہے میرے پتر۔ میرے بچے، میرے مکھنی، مکھنی۔ گبھرو وکاؤ، گبھرو۔ آ گبھرو لے لو، گبھرو۔ مکان دے گھر نہ واڑ اماں۔ آوݨ دے کے، میں نہیں مار۔ اے میں گھر نہ واڑ۔ تو خبر نہ۔ گبھرو لے لو، گبھرو۔ اماں کوئی اے گبھرو لے لو۔ میرا دولہا آ گیا، میرا دولہا آ گیا، میرا دولہا آ گیا۔ آ لیو، آ گیا۔ آ لیو۔ او رک، او رک جا۔ او چھوڑ دے۔ اوئے آ لیو۔ اوئے، اوئے آ لیو۔ اوئے آ لیو۔ میرا دولہا آ گیا، رک جا۔ او رک جا۔ دولہا، دولہا، دولہا۔ او رک جا۔ رک جا۔ اوئے آ لیو۔ اے اماں بھج۔ اوئے جا۔ اماں بھج۔ اوئے اماں بھج۔ اوئے بھائی۔